ہاں جی، السلام علیکم جی، کی حال چال آ؟ آہ مستریاں نے بڑی جان کھادی ہوئی آ جی، کئی دن ہو گئے کم ای نئیں مکاؤندے۔ آہ اوہ بندہ جیہڑا بہت ٹھیکیدار آ وڈا، ہیں جی، ایہہ شہراں چ وی، فیصل آباد کم کردا تے پنڈاں چ وی۔ آہ بڑا وڈا ایہنے ٹھیکا لیا ہویا آ۔ ہن بیم بھردا پیا اے، ہیں جی، فارم دا۔ ایہہ فارم بن رہیا جی مجھاں دا۔ تے ہن افضال، ایہہ کم کنے کو دن لائیں گا توں ایتھے ہن؟ 15-20 دن جان دے یار، تینوں پھڑ کے کڈھنا پؤ گا ایتھوں ہن۔ باہرلی سائیڈ تے وی کہنی یار، کمال دی گل آ۔ ایہہ کیہڑا کم آ یار جیہڑا توں کم شروع کیتا ہویا؟ ٹھیکے نوں مکا سوا سوا فٹافٹ۔ تینوں روٹی نئیں دیندے ایہہ ایتھے، جتھے کم کردا؟ ہاں، ایسے کر کے کم پھسایا ہویا ایہہ۔ فیر تاں جانا ای نئیں توں ایتھوں۔ ہیں؟ جتھے دیکھی توا پرات، اوتھے گزاری ساری رات۔ ہیں؟ توں کی کم کردا وی کاکا؟ توں دس ہن۔ نئیں نئیں، ایدھر نوں مونہہ کر کے گل کر، میرے ول نوں پٹھ نہ کر توں۔ پھر تر کے کاہدا کم کردا؟ کانڈی تاں ہتھ چ پھڑی، توں تاں ایداں کانڈی پھڑی، بہت وڈا کاریگر ہونا۔ نئیں نئیں، مزدور نئیں توں، ہاں، تیرے رک رکا دسدا مینوں توں کاریگر آ۔ تیری کانڈی ہتھ چ پھڑی دسدی آ توں مینوں کاریگر آ۔ میں وی ایہی کھیہ چھاندا رہیا ساری زندگی، ایہی کم کیتے آ اسیں۔ ہاں جی، اسیں تاں بندے نوں یار پھڑدے پھڑ دیکھدے آں وی ایہہ کاریگر آ کہ اناڑی آ۔ ہاں جی، ایتھے مزدور نوں اوتھے سٹ کے کانڈی پیا، چک کانڈی یار، کانڈی پھڑا چک کے، جو کانڈی چکنی اودوں دیکھ لینا وی ایہہ کاریگر آ کہ ایداں ای آ کم۔ ہاں جی، ہاں ٹھیکیدارا، ہن کنے کو دن لاؤنے آ توں؟ ایہہ بندہ جی، ایہہ مسیح برادری آ تے ایہدے ابو نال نا سویرے پرسوں میں گل بات کرنی آ۔ پرانا بندہ، اوہدیاں پرانیاں یاداں۔ ایہدا دادا بڑا جی زمیندار ہوندا سی، 2-2.5 مربعے دا زمیندارا کردا ہوندا سی اوہ۔ تے ایہدے ابو نال گل کراں گے، ساری ہسٹری پرانی پچھاں گے۔ ایہہ ہن ٹھیکیداری کرن لگ گیا، ایہہ کم چھڈ گیا زمیندارا۔ ہیں جی، تے ایہدے ابو نوں گلاں باتاں ساریاں پچھاں گے، فیر تہانوں مزید گلاں سناواں گے۔ ایہہ تاں ہن کم کُم مکاؤندے کوئی نئیں۔ ایہناں دی کانڈی تے ساہ دی تیسی مینوں لجانی پینی آ، اوہی غائب کرنی جانی، اوداں نئیں ایہناں نے جان چھڈنی۔ کیوں کاکا؟ ہاں؟ آہ جیہڑا تھلے مزدور بیٹھا، بندہ بیٹھا نا جی، ایہہ چنگا بھلا پڑھیا لکھیا بندہ تے وچارا مزدوری کردا پھردا، اٹاں جھاڑدا کھنگراں والیاں۔ ہاں جی، بس مجبوریاں سب کجھ کرا دیندیاں، بس لگے نکھڑدا کوئی نئیں۔ ہیں جی، ایہہ بندے جیہڑے، اوہ منڈا ٹھیکیدار ایہناں چوں جی، تے بہت کاریگر آ ایہہ، صاف نیت دے نال کم کردا۔ ایہدے کول اسیں کم دو تن کراؤنے آ جی ہور وی، تے اس کر کے ایہنوں کہی دا وی چھیتی چھیتی کر دے، مکا دے کم نوں۔ ایہہ فارم بنا رہیا جی 2 کنالاں چ ایہہ، آہ جیہڑا بندا پیا۔ ہاں جی، چلو ٹھیک اے جی، رب راکھا، فیر سوہنے رب دے حوالے۔